احکمُل حاکمین دی مقدس خطاب دا 5واں پارا سورہ النساء آیت نمبر 71 نو اس وقت میں تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ پاک نے اس مقام عظیم الشان تے سب تو پہلے تے اللہ دے رستے اندر جہاد دا ذکر فرمایا ہے اور بعد دے اندر جہاد دے متعلق منافقین دا کی رویہ سی او دا ذکر فرمایا۔ یہ بات ذہن اندر رکھو کہ پورے قرآن اندر جتھے بھی اللہ نے منافقان بھی مخاطب کیتا ہے تو یا ایھا الذین آمنوا کہہ کے مخاطب کیتا ہے، یا ایھا الذین نافقوا کتے بھی قرآن چ نہیں آیا۔ او دی وجہ یہ ہے کہ منافق بھی قانوناً تے مسلمان ہی سن، ظاہری طور تے مسلمان سن۔ تمہیں پتہ ہے عبداللہ ابن ابی منافق مریا، اللہ دے پیغمبر علیہ السلام نے تو جنازہ بھی پڑھیا۔ قانوناً مسلمان سن، اندر بے شک منافقت سی، اس وجہ تو انہوں بھی اللہ نے یا ایھا الذین آمنوا کہہ کے آواز ماری۔ اچھا، قرآن دا جڑا مقام پڑھیں گے نا، ایتھے منافقین دا ذکر ہوئے گا۔ اگر یہ چیز دا امتیاز نہ کیتا جائے تو ذہن اندر خدشہ پیدا ہو سکتا ہے کہ پتہ نہیں اس وقت دے مسلمانوں دی یہ حالت ہو گئی سی۔ نہیں، منافقین دا ذکر ہے۔ سب تو پہلے اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، خذوا حذرکم، اپنے بچاؤ دا سامان اپنے کول رکھیا کرو، اپنیاں ڈھالاں اپنیاں تلواراں اپنے کول رکھیا کرو۔ فانفروا ثبات، نکلو اپنے گھراں چوں جہاد واسطے، پاویں ٹکڑیاں ٹکڑیاں بن کے، ٹولے ٹولے، چھوٹیاں چھوٹیاں جماعتاں بن کے، او انفروا جمیعا، یا پھر بڑے بڑے جمعیت اور لشکراں دے نال نکلو۔ دونوں حالتاں دے اندروں کوئی بھی حالت تانوں درکار ہوئے، اللہ دے رستے اندر جہاد نہیں چھڑنا، نکلنا ضرور ہے۔ وَإِن مِّنكُمْ لَيُبَطِّئَنَّ، اگے اللہ پاک نے منافقین دا کچھ اس انداز نہ ذکر فرمایا۔ اللہ فرماندے وَإِنَّ مِنكُمْ لَمَن لَّيُبَطِّئَنَّ فَإِنْ أَصَابَتْكُم مُّصِيبَةٌ قَالَ قَدْ أَنْعَمَ اللَّهُ عَلَيَّ إِذْ لَمْ أَكُن مَّعَهُمْ شَهِيدًا۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر سونیاں، انہاں دے اندروں کچھ ایسے بھی نے جدو تسی اعلان جہاد کر دے ہو تے تیاریاں کرن اندر سستیاں کر دے نے، سستی کردے نے، کدی اپنیاں سواریاں لبن لگ پیندے نے، کدی اپنی زرہ لبن لگ پیندے نے، تلواراں لبن لگ پیندے نے۔ اس چیز دا انتظار کردے رہندے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طرفوں اے اعلان ہو جائے کہ جہاد دی تیاری کرنے والے ہو، جہاد تے نہیں جانا بس کر دیو، نہ تیاری کرو۔ اے دا انتظار کردے رہندے نے، ہولی ہولی تیاری کردے نے، تے جے اگر اعلان ہو جائے کہ نہیں جانا جہاد، برخاست ہو گیا معاملہ، تے بڑے خوش ہون گے، لڑیاں پان گے۔ اللہ اکبر، اے کون سن؟ منافقین۔ فَإِنْ أَصَابَتْكُم مُّصِيبَةٌ، اگر تانوں کتوں کوئی مصیبت پہنچ دیے، ظاہر بات ہے جدو جہاد واسطے نکلنا ہے دونوں شکلاں ہی ہو سکدیاں نے، شہادتاں بھی ہو سکدیاں نے، شکست بھی ہو سکدی ہے، فتح بھی ہو سکدی ہے۔ اگر تانوں کتوں کوئی شکست آ جاندی ہے جویں میدان احد اندر آئی ہے، قالاں تے بڑی خوشی نال آندے نے قد انعم اللہ علیہ، ساڈے تے رب نے بڑا احسان کر دیتا ہے، اذ لم اکم معہم شہیدا، ساڈے تے احسان کی کیتا ہے کہ اسی شکر ہے اللہ پاک دا، اسی نال نہیں گئے، شکر ہے اللہ دا اسی نال نہیں گئے۔ اے منافقین دی حالت سی، اگر مسلمان شہید ہو جاندے، کوئی تکلیف پہنچتی، شکر ہے اللہ پاک دا اسی نال نہیں گئے۔ اللہ آندے نے شکر نہ کرو، یہ تہاڈا بیڑا غرق ہو گیا ہے۔ انہاں دے نصیب اندر شہادتاں، انہاں دے نصیب اندر میدان جہاد اندر زخمی ہونا، اور تہاڈے پلے کی پیا؟ کچھ نہ۔ وَلَئِنْ أَصَابَكُمْ،
اور البتہ اگر تانوں کتوں کوئی پہنچدا فضل من اللہ اللہ دا فضل پہنچدا جویں میدان بدر دے اندر اللہ نے فتح نصیب فرمائی لا یقولن تے کہندے کی نے کألم تکم بینکم و بینہ مودۃ دل دی اندروں پھر ایک تڑپ ایک ہو نکل دی ہائے کاش اسی بھی نال ہوندے تے اے جڑا فضل اے جڑی رحمت ملی ہے اے جڑا مال غنیمت ملیا ہے سانو بھی مل جاندا اللہ اکبر یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما آندے نے ہائے کاش اسی نال ہوندے سانو بھی یہ کامیابی ملدی اے جے منافقین دی صورتحال اچھا ساڈا یہ اتوں معاملہ خراب ہویا ہے اسی سمجھنے ہاں بھی صرف وہ مکے مدینے اندر سے نہ جڑے وہی منافق سن یہ منافق والی کیٹاگری قیامت تک موجود ہے اللہ پاک نے کتے منافق دا نام نہیں کہے دا لیا وہ دی وجہ یہ کہ ایک کردار ہے قیامت تک رہے گا ہر بندہ اپنے اندر جھانک کے ویکھ سکتا ہے آیا کہ میں ایماندار ہاں یا میں منافق ہاں منافقاں تے سب تو بھاری کی سی اللہ دے پیغمبر علیہ السلام دی اطاعت بھاری سی اللہ اور دے رسول دی اطاعت بھاری سی اور نے سن باقی سارا کچھ کرا لو نمازاں بھی پڑھاں گے لیکن پیغمبر دی اطاعت نہیں کر سکتے جدو پیغمبر کہے کہ چلو میدان جہاد اندر ادو نہیں جا سکتے جدو پیغمبر کہے کہ رب دے رستے اندر مال قربان کرو نہیں کر سکتے اے وڈی گل سی اللہ اکبر فَلْيُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يَشْرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا بِالْآخِرَةِ اللہ فرمان دینے او لوگ جنہاں نے دنیا دی زندگی نو پسند نہیں کیتا آخرت دی زندگی چاہندے نے او لوگ جڑے اس بات دا دعویٰ کر دینے اللہ سانو نہیں چاہیے دی دنیا دی زندگی آخرت دی زندگی چاہیے انہاں نو کرنا کی چاہیے انہاں نو ضرور بر ضرور اللہ دے رستے اندر جہاد کرنا چاہیے قتال کرنا چاہیے لڑائی کرنی چاہیے کیونکہ انہاں نے فیصلہ ہی آخرت دا کر لیا ہے ہن دنیا دی پرواہ ہی نہیں ہونی چاہیے وَمَن يُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ رب آندا ہے جیڑا بندہ میرے رستے اندر قتال کرے گا فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ یا انہوں قتل کر دیتا جائے گا یا او غالب آ جائے گا یا قتل ہو جائے گا شہید ہو جائے گا یا رب انہوں غازی بنا دے گا سوف نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا اللہ دے نے دونوں حالتاں دے اندر میں اجر عظیم دا مالک بنا دیاں گا اگر بچ کے آ گیا تا بھی اجر عظیم اگر جہاد دے رسے اندر شہید ہو گیا تا بھی اجر عظیم ہے اللہ اکبر اللہ وما لکم اس آیت نو سمجھنا جے چھوٹا جا رکو گل مک جانی ہے وما لکم لا تقاتلون فی سبیل اللہ او کی ہو گیا تو انو کیوں نہیں قتال کر دے رب دے رسے اندر والمستضعفین او کمزور لوگ من الرجال مردان دے اندروں والنساء عورتاں دے اندروں والولدان الذین اور او بچے یقولون ربنا اخرجنا او جڑے دعاواں کر دینے اللہ سانو کڈ اس بستی دے اندروں اخرجنا من هذه القرية ربا اس بستی دے اندروں سانو کڈ لے ظالم اہلوہا جدے رہن والے بڑے ظالم نے وجعل لنا من لدنک ولیا وجعل لنا من لدنک نصیرا رب آندا تو انہوں انہاں تے بھی ترس نہیں ہوندا جڑے مکے دے اندر کفار مکہ نے حالے تک جناب قید کر کے رکھے دے جنہاں نو ہجرت دا موقع نہیں مل رہا اور وہ بچے وہ عورتاں وہ مرد جڑے نکلن دی طاقت نہیں رکھ دے انہاں تے بھی ترس نہیں جے ہوندا انہاں واسطے قتال کرو انہاں نو آزاد کرو انہاں نو آزاد اچھا ایتھے گل ایک ذہن چ رکھیا جے اے رب حکم انہاں نو دے رہا ہے جنہاں دے علاقے اندر ملک اندر پہلے اسلامی قانون نافذ ہے پہلے خود مسلمان نے پورے
साडा इत्थे कई जमातां कई तंजीमां, चलो जी कश्मीर दे बड़े जनाब उत्थे बड़े लोग मजबूर ने, उन्होंने छुड़ा लियाओ किते जनाब फलस्तीन अंदर, ते अपने मुल्क अंदर कुफर दा निज़ाम चलदा पिया। अपने मुल्क अंदर अपने घर का पता नहीं, जिन्ना जिहाद कश्मीर च किया, जिन्ना जनाब खब्बे सज्जे किया, इन्हां तंजीमां ने रल के मुल्क के अंदर किया होंदा, अज तक इस्लामी कानून ना नाफज हो जाता। फिरदे ने खब्बे सज्जे ते अपने मुल्क अंदर कुफर दा सूद दा निज़ाम है। ये रब ने उन्होंने कहा जिन्हों ने इस्लामी सल्तनत को कायम कर लिया, जिन्हों ने निज़ाम खिलाफत को कायम कर लिया, उन्होंने कहा ओए उन्होंने तरस करो जेड़े मक्के के अंदर हाले भी कैदी ने, उन्होंने वास्ते चलो मैदान जिहाद के अंदर। आखिरी बात, अल्लज़ीना आमनू युकातिलूना फी सबीलिल्लाह, ओ लोग जेड़े किताल करते हैं रब के रस्ते अंदर। वल्लज़ीना, बल्कि अल्लज़ीना आमनू, ईमान वाले, युकातिलूना फी सबीलिल्लाही, ओ लड़ते ने अल्लाह के रस्ते अंदर। वल्लज़ीना कफरू, और ओ लोग जेड़े काफर ने, युकातिलूना किताल ते ओ भी करते ने, जिहाद ते ओ भी करते ने, लेकिन फी सबीलिल्लाह नहीं, फी सबीलित तागूत, ओ लड़ते ने शैतान दे रस्ते अंदर। ईमानदार लड़ते ने रब दे रस्ते अंदर। फ़क़ातिलू औलिया अश-शैतान, ए मेरे पैगंबर शैतान दे इन्हां यारां दा कला कमा करो, कतल करो इन्हां नू। इन्ना कैद शैतान कान ज़ईफ़ा, शैतान दा लश्कर भावें किन्ना भी वड्डा लगे, लेकिन शैतान दियां चालां बड़ियां कमज़ोर ने। ए मेरे पैगंबर डरन की जरूरत नहीं है, उतरो मैदान अमल अंदर, उतरो मैदान जिहाद के अंदर। असी इन्हां शैतान दियां चालां नूं कमज़ोर करके रख देंगे। अल्लाह अकबर। अल्लाह, आखिरी बात मैं दुआ करना, अल्लाह सानू भी जिंदगी अंदर जे किते जिहाद का माहौल बन जाए, अल्लाह सानू भी नसीब कर दे। पक्की गल है ना जी, आमीन। अल्लाह कोलो दुआ है अल्लाह अपनी रहमत नाल मौत देवे ते शहादत दी हक बयान कर दें, हक कोई दे अंदर। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।